منگن والے یہ سارے مینوں یہ تسی دسو تسی تے میں اپنی کما کے کھاندے ہاں مزدور اپنی مزدوری کر کے کھاندا نوکری پیشہ اپنی نوکری کر کے کھاندا یہ جڑے سارے قرضے آ رہے ہیں جا کدھر رہے ہیں پاکستان اج ہزاراں ارباں ڈالر دے قرضے تھلے دب گیا وہ قرضے جا کدھر رہن وہ میں تو دسنا کدھر جا رہے ہیں وہ انہاں عیاشیاں دی بدماشی واسطے جا رہے ہیں انہاں دی عیاشیاں واسطے جا رہے ہیں انہاں دے پروٹوکولاں واسطے جا رہے ہیں انہاں دی اولاداں واسطے جا رہے ہیں سوئس بینکاں وچ جا رہے ہیں اور باہر دے ملکاں وچ ساری وہ جناب ادھروں پیسے بھیک دے طور تے آندے ادھروں پھر انہاں دے اکاؤنٹاں باہر سرے محل اور جناب سارا کچھ اور انہاں دے بچے جناب باہر دے ملکاں وچ پڑھن اور سارا کچھ باہر دے ملکاں وچ کرن اور حکومتاں ساڈے اوتے کرن میں تو انہوں گنتی دا پوچھتا کہ جتنے سربراہ پاکستان دے سابقہ دور چ گزرے کوئی ایک بھی پاکستان چاہے کوئی ایک پاکستان چاہے نہیں ہے انہاں دے علاج بار انہاں دے بچیاں دی تعلیم بار انہاں دے جناب کھان پین بار انہاں دا پانی باروں آوے انہاں دا علاج باروں ہوئے انہاں دے بینک بار ہون تے پھر تسی دسو تسی انہاں نال کھڑے ہونا تے جنہاں نو آج میں تو انہوں سچی گل دس رہا اگر پاکستان دے ہوتے خدا نہ خواستہ کوئی اوکھا ویڑا بنیا تے انہاں تے جہاز تیار کھڑے انہاں نے اتھو اڑانے تے باہر دے ملکاں نہ جانا ایتھے رہت تسی تے میں جانا جنہاں نے اپنے ملک دی خاطر ساڈا مرنا بھی ایتھے ساڈے جینا بھی ایتھے نہ ساڈے باہر دے کام نہ ساڈیاں باہر دیاں نیشنلٹیاں اسی تا پاکستانی ہیں نا اے ملک ساڈا اور رہنا اسا تے تساں انہاں سارے باہر نس جانا تے بہتر ہے کہ انہاں پہلے چوراں کولو سارے کولو جان چھڑا کے حضور دے دین وال آ جاؤ جس مقصد واسطے پاکستان لیا اس مقصد دی طرف آ جاؤ 70 سال ہو رہے ہیں 70 سال ہو گئے تو انہوں ہر کوئی ہر نوے نعرے تے لٹن آیا کوئی جناب آیا کہ جناب ہم ریاست مدینہ بنائیں گے بن گئی ریاست مدینہ جناب شراب خانے کھل رہے ہیں او بلوچستان دی سرزمین تے جڑی باب الاسلام میں اور قدیم الاسلام میں جناب سندھ دی دھرتی دے بلوچستان دی دھرتی جڑی قدیم الاسلام میں جتے اوائل سے اسلام آیا انہاں دھرتیاں دے ہوتے شراب خانے کھل رہے ہیں اور جناب ایتھے عورت مارچ دے نا تے اسلام آباد دی روڈاں تے آزادیاں منگیاں جا رہی ہیں اور پھر بڑیاں آزادیاں جناب اس سے بھی آزادی اس سے اوتا زبان تے لے آنا بھی جناب ڈر لگدا اے ملک نو کیڑے پاسے لے کے جا رہے ہیں یقین جانو اس گئے گزرے دور چ بھی اگر تسی ایتھے آ کے بیٹھے ہو نا ایک کفر دے سینے ہوتے مونج دڑی جا رہی کہ یار اسی اتنا کچھ کوشش کر لئی اسی انہاں قوم نو کیبلاں بے حیائی فحاشی اوریانی بے راہروی کرپشن ہر چیز دے ہوتے لایا لیکن پھر بھی آج ایک قوم کھڑی ہو کے پاکستان دے اندر کہندی کہ پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا اے جدو تسی نعرہ لاندے ہو تو تسی ارباں روپے انویسٹمنٹ